السلام علیکم۔ ہاں جناب، کی حال اے؟ ٹھیک او؟ امید کرنے آں سارے ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ اج دی ویڈیو جناب ناران چ اسی شروع کر رہے آں۔ تہانوں ساریاں نوں پتہ اسی ناران آئے، گجرات توں ناران دا سفر اسی شروع کیتا اے۔ الحمدللہ اسی ناران چ پہنچے آں۔ ناران ہی ساڈا پہلا دن اے۔ 2-2:30 وجے پہنچے، ہن شامی 6 the time ہو گیا اے تے بہت اچھا ویو آ رہیا، چیک کرو۔ تے ماشاءاللہ ساڈی رہائش ایس ہوٹل وچ اے۔ اور جناب دوسرے جنے ساڈے اندر ستے نیں، پالا بہت زیادہ ہو گیا۔ دن نوں تے گرمی اے تے ہن جناب شام نوں پالا ہو گیا۔ تے اج انہاں نوں ملنے آں۔ چاچو جان کیہڑا باہر پئے نکلدے نیں، چاچا پیا آہندا پالا، پالا جناب واقعی بہت زیادہ ہویا اے۔ او چاچو جان، ستے پئے او سرکار؟ کرماں والو ناران آئے، اٹھیے کہ باہر چلیے سیر سپاٹا کریے، کی گل بن گئی اے؟ سیر سپاٹا کی کرنا اے؟ اچھا، چلیے اٹھو کے۔ کتھے جانا اے، ناران آئے او۔ چاچا، کوئی ٹماٹر مرچاں لے آویے، کوئی اتھے گوشت لے کے آویے، کوئی ہانڈی بھنیے، شغل میلہ لائیے۔ اٹھو کے کوئی شے جا کے باہر کھانے آں، کوئی آئس کریم کھائیے، کوئی چاہ پیے، کوئی کافی کھائیے۔ کافی کھائیے اسی۔ کافی کھائیے، کافی پیے۔ چنگا پیا کرانا، ایتکی اگوں نہیں آونا۔ او کیوں چاچا، تھک گئے ہیں؟ زندگی چ نہیں آونا۔ لو جی، چاچا اینڈ ہو گیا، چاچا بہت زیادہ تھک گیا۔ اٹھو چاچا، چلیے اٹھو۔ اٹھ کھلو توں وی۔ بس سو رہیا توں وی، چاچے کن تھک رہیا ایں۔ ہیں؟ ٹھنڈ اے، اسی نہیں جانا اے۔ اس دی صلاح وچ چاچا سانوں مار کے کھڑا۔ جناب، واقعی ہن بہت زیادہ ٹھنڈ اے۔ دن نوں گرمی تے ہن چنگی بھلی ٹھنڈ ہو گئی، تاں ایہہ جلیاں چ پئے جے۔ اٹھ کھلوو، چلیے باہر۔ اٹھو، اٹھو کے۔ اٹھ کھلوو۔ چاچا نہ اٹھی۔ انہاں سرکار چاواں شاواں پیتیاں نیں، ہن بنا کے ہن سوں رہے جے۔ سوں کے، ٹھنڈ ہوئی اے باہر، تیری صلاح وچ ساڈی بتی کڈھانی۔ اے لو جی، چاچو جان نوں اسی تیار کر لیا، کوٹ شوٹ پوا لیا، باہر کوئی سردی بہت زیادہ اے۔ تے دوسرے مڑے وی تیار ہو گئے نیں، انہاں نوں پالا کوئی نہیں لگدا، سانوں چاچے بھتیجے نوں پالا لگدا اے۔ تے تسی کیوں نہیں پائے کوٹ شوٹ؟ کرماں والیا کوئی شے نہیں آندی، نہ کوٹ آندی نیں، نہ کوئی جیکٹ آندی نیں۔ اسی سرکار اپنا سوتر کر کے آئے آں۔ تے آ چلیے، آ چاچو جان، چلیے۔ ہاں، چلیے۔ چاچا میرا کس طرح سوہنا لگدا اے۔ سوہنا لگدا۔ اوتھے جا کے پتہ نہیں کی کہندا سیف الملوک۔ سیف الملوک تے چاچا پتہ سیفل تے پتہ نہیں کی کردا جا کے۔ ایتھے جناب نھیرا پے گیا، ہن چلنے آں ناران دے بازار، پھرنے آں جا کے، کوئی ویکھنے آں کہ کوئی رونق شونق لگی بازاراں چ۔ آ جاؤ، آ جاؤ، تالا شالا لاوو۔ اے لو جی، ایہہ بازار چ رونقاں لگیاں نیں ناران دے بازاراں وچ۔ ہاں جی، ہاں بھائی، کیا حال اے؟ ٹھیک او؟ آج مالش والا بھائی۔ ہاں چاچا، مالش تے نہیں کرانی؟ ہلا کیوں؟ آج پہلے تکے کباب لگے نیں چاچا۔ ہاں جی، آج پہلے سکا فروٹ لگے آ جے، سکے ویکھو میوے۔ اچھا، کیا کھانے ہو؟ چاچا، پہلے کوئی شے نہیں کھانی۔ کیوں؟ چاچا نوں کیوں نہیں بھکھ لگی؟ چاچا، ہیری میری ہوش نہیں ہو گیا۔ جو فون آیا بس آ گیا، چاچا ہو گیا۔ چاچا خوش ہو گیا۔ اچھا، ٹماٹر لینا اے یا ہور کی لینا اے؟ ٹماٹر پکا نا۔ کرماں پکیا پکایا ایتھے کھا لو۔ ایتھے جناب رات دے ٹائم نوں بہت رش ہوندا اے، ویکھیا جے واہ واہ شغل میلہ لگے آ۔ آنڈے والا۔ ایتھے بندیاں کوٹ پائے نیں، متے سمجھو اسی صرف پائے نیں، ویکھیا جے نا۔ ایس والے ہوٹل نیں کھانے پینے والے، ہوٹل وی چنگے وڈے بنے نیں ایتھے۔ اسی اج ٹماٹر پئے ڈھونڈنے، ٹماٹر وی لینے آ، چکن وی لینے۔ مڑے آہندے نیں کڑاہی آپوں بنانی اے۔ پتہ نہیں ویکھو کنا کوئی ہتھ مصیبت پانی نیں۔ اے لو جی، مرغی ایتھوں سانوں لبھ گئی اے، ایتھوں مرغی لینے آں۔ اجے ٹماٹر وی ایس پلے نیں سامنے۔ ہاں جی، ویکھیا جے ریڑھی لگے، ٹماٹر، پیاز، سب کچھ ایتھوں لبھ جائے گا۔ چاچو جان ہے نیں پریشان۔ نہیں، نہیں، چاچے نوں کوئی پریشانی ہے بنی۔ چاچا، کی گل اے؟ کوئی نہیں گل۔ اچھا، کوئی گل نہیں یار۔ چاچا، ویکھ شغل میلہ ویکھ تے توں باہواں کٹی نا، کھولو باہواں اک واری۔ اک پالا کھولو ہاں اپنا۔ اے لو جی، مرغی اسی لے لئی، ہن اتھوں پیاز شیاز لینے آں، ٹماٹر شاٹر لینے آں تے فیر چلنے آں۔ خان صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ سرکار، آ کوئی پیاز دے دیو، کوئی ادھا کلو، ادھا کلو پیاز۔ کس طرح کلو اے پیاز؟ ہاں؟ 150 روپے کلو۔ ٹھیک ہو گیا۔ ٹماٹر کوئی دو تن ٹماٹر رکھ دیں۔ بس۔ اور کوئی سبز مرچ اے، کوئی دو تن دے دیں، چار پنج رکھ دیں سبز مرچ۔ اور اک اوہدی تھوم دی گڈی وی رکھ دیں۔ اے لو جی، ایس ویلے ہانڈیاں بندیاں نیں پئیاں، سبزیاں دے نال نال ٹکے وی لگدے نیں پئے۔ ایتھوں سبزی کھڑی اے جے، ایتھوں سبزی کھڑی اے جے۔ ہاں جی، ہوٹل اے، چنگا وڈا ہوٹل اے تے کھانا وی ایہناں دا بہترین اے۔ مٹن دا کڑاہی دا کے ریٹ اے مٹن دا؟ اے لو جی، 5200 دی کلو کڑاہی۔ ہاں جی، ایس ویلے مرغی دے ٹکے لگ رہے نیں، چنگے وڈے پیس نیں۔ ہاں ہاں، وڈے پیس۔ ہلا، کنے دی سیخ اے ساری؟ سیخ پوری 1500۔ صحیح اے، 1500 روپے دی۔ ہاں، 500 دا اک پیس۔ ہاں، اک پیس۔ 1500 دی پوری سیخ لبھے دی۔ ایس ویلے مرغیاں وی ٹنگیاں نیں سجیاں پوریاں۔ ہاں چاچا، کوئی ہے دل کھانے تے؟ کر چاچا ریڈی رہندا۔ او چاچا، مرغی لئی اے، گنڈے لئے نیں۔ ایہہ ویکھو کے چکی آ جے۔ چاچا، مرغی آ چاچے نوں دے، ٹکے لا دیندا تینوں۔ ہاں، دے اس۔ آکھو نے میں تے لا دینا۔ او چاچا، وڈا وڈیرا، میں تے منت کر چاچے دی، ٹکے لا دے دا۔ آکھو نے ٹکے لا دیو۔ آکھو نے۔ ہاں؟ ہاں، ٹکا لگا دو۔ اچھا، کتنے پیسے لیں گے؟ 1 کلو؟ اچھا، 1500 لیں گے۔ کے صلاح جے؟ ہاں، میں کے کرنا جے؟ ٹکے لوانے جے؟ ہیں؟ اج جنے دے ٹکے لگ لینے۔ اسی جناب ایہہ گوشت لیا 1.5 کلو تے ہور ایہہ پیاز شیاز وی لئے نیں۔ تے ویکھ لو، اسی تے ناران آ کے وی اسی ہانڈیاں بنا لئیاں۔ ایہہ حال اے ساڈا۔ ہاں، کی صلاح اے؟ اچھا، جا کے اپنی بنانی اے۔ ہاں۔ کر میں چاچا ٹکے ویکھ کے چاچے دا دل کر پیا ٹکے کھانے تے۔ ٹکے لگا دے، اوہی لگ جاندا پیا۔ او چاچا، وی مرغی والی مرغی اے۔ او چاچا، موٹا کونی، موٹا کونی نا گوشت آپ کے پاس؟ موٹا ہاں، بکرا ہے صرف۔ صحیح اے، صحیح ہو گیا۔ ہاں، کے صلاح؟ چاچا، معاف کریا کر۔ چاچا، ناران کھڑے آں۔ چاچا، رجیا نہیں اے یہ باکرا موٹا کھا کے؟ تچی صاحب، ایویں مرغا لے لیا تے نہ باکرا لے لیا کلو، جا کے کڑاہی بنائی دی قسم اے۔ ہیں؟ چاچا آکھدا میرا ہن دل ہی نہیں کردا باکرے۔ پتہ نہیں چاچا پتہ باکرا کھانا اے۔ او مہینہ ہو گیا باکرا کھاندے نیں بھائی، ایہہ باکرے تے موٹے دی چاچے دی اکھ پیتی نہیں اے تک۔ کیہڑا مہینہ ہو گیا موٹا یار؟ چاچا، عید تے کے کھاندے رہے او؟ عید تے موٹا کھادا یار۔ صحیح، باکرا وی تے کھاندے رہے او نال۔ چلو ویکھ لو سرکار، مینوں کوئی نہیں مشکل، جے تسی مٹن دے ٹکے کھانے نیں، میں چاچے نوں آہنا ٹکے لا دیندا مٹن دے۔ مٹن دے نہیں ٹکے کھانے۔ ہیں؟ کوئی نہیں کھانے؟ نہیں کھانے۔ او کھا لو۔ مٹن دے نہیں کھانے۔ چلو فیر چلیے، آ جاؤ جے نہیں کھانے تے۔ آ جا جی، بڑی بور ہونی چلیے۔ چاچا تے کھلو کے کی کرنا اے؟ چاچے نوں سیک پیا لگدا نا ٹکیاں دا، تے تاں واسطے تے پالا وی کونی اے، چس لے رہیا۔ چاچا، موٹا نہیں، مٹن اے او۔ او چاچا، باکرا اے۔ آہ۔ ہاں جی، آ چیک کرو، ہوٹل پورا فل ہویا اے۔ چاچا جی، آہ بندے ویکھو، چمکنے بندے ویکھو۔ ہاں چاچا، وے فوٹو بنوانی اے ایہدے نال؟ نہیں، نہ ہی بنواندا۔ ایہہ لو جی، اسیں اپنے ہوٹل تے پہنچ گئے، سامان اسیں سارا لے آندا کڑاہی دا۔ ہاں جی، ایہہ چیک کرو، گوشت نوں اسیں چنگی طرح دھو لیا، پلیٹ چ پا لیا۔ ہاں جی، ہور ایہہ دوسرا سامان اے۔ تے ایہہ سرکار پتیلا جیہا لبھا، ککر۔ ہاں جی، ایہہ ککر نواں ای اے۔ تے سلنڈر ای مڑا لین گئے اندروں، اوہ پئی اے۔ ہاں جی، اوہ چاچو جان کولے بیٹھے نیں، خوش ہوندے نیں۔ وے چاچا سنا، کیسا ہو رہیا فیل؟ ٹھیک ہو رہیا۔ ٹھیک ٹھاک ہو رہیا فیل۔ ایہہ لو جی، ایدھر مستنصر صاحب بیٹھے نیں جیکٹ پا کے، چاچے دی جیکٹ پا کے، چاچے دی جیکٹ اے بچیا، توں خوش نہ ہو۔ میری اے۔ نا جی، تاں ہی فیر پیار پا لیا، توں میں نہیں پا لیا۔ پا لیا۔ ہاں جی، ہور جناب تسیں سارے ایہی پئے سوچدے ہونے وی اوہ ناران گئے نیں، اوتھے جا کے کڑاہیاں بنا رہے نیں۔ جناب، ایتھے کڑاہیاں لبھدیاں نیں، پر اوہ مزہ نہیں آوندا اے۔ اسیں آکھیا چلو رات ساڈے وچ ای نالے کوئی کڑاہی بناواں دے، نالے کھاواں دے، نالے کوئی شغل میلہ لاواں دے۔ چاچا، انج ای گل اے نا؟ ہاں، بالکل ہی۔ اوہ نا چاچا ای آہندا کڑاہی بناواں دے۔ ہاں۔ ایہہ لو سرکار کڑاہی بنن لگی اے تے مڑا پیا آوندا سلنڈر ای لے کے، ویکھیا جے نا۔ تے سلنڈر ای اسیں ایس جگہ تے رکھاں دے، اسیں جناب ایتھے بہہ کے گپ شپ ہووے دی، صحیح اے چاچا؟ ہاں۔ ہاں جی، میں دی سلنڈر ای ایتھے رکھو۔ ہیں؟ ہانڈی کے کرنی اے پکا کے؟ جے کڑاہی پکانی اے تے ہانڈی کی لوڑ اے؟ چاچا، کڑاہی اوہی ہوندی اے، ہانڈی کہ ہور کیہڑی ہوندی اے؟ ایہو ای کڑاہی بناندے آ۔ آ جاؤ جی۔ ایہہ لو جی، ایدھر مستنصر نے کم شروع کر دتا، گنڈے شنڈے پیا چھلدا وچ ای سدھے۔ ہاں جی، کنے کو چھلنا جے سرکار؟ ایہہ دو رہ گئے نیں، ہن مکا چھڑیے اک۔ اچھا، ہانڈی اینی کو بنے، ہن وی کھوئی جے، صبح وی کھوئی جے، صبح ناشتہ وی کرنا ہانڈی نال، صحیح اے۔ اور دو ٹائم اسیں ہانڈی بنانی اے، ہن واسطے وی، صبح واسطے وی۔ سارے پا لئیے اس وچ۔ ایہہ سارے پاؤ پیاز۔ مصالحہ کو بن گیا۔ ایہہ صبح وی سرکار تہانوں ناشتہ کرانا ایسے کڑاہی نال، صحیح اے۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ جھیل تے کراں دے نا سونا وڈا۔ ہیں؟ کیوں چاچا؟ کتھے؟ سویرے تے اسیں جھیل تے جا کے کرنا نا ناشتہ۔ آ صبح جناب اسیں سیف الملوک جھیل تے وی جانا اے، بابو سٹا وی جانا اے، ساڈی کل والے ولاگ ضرور ویکھیو، صحیح اے۔ اوتھے جا کے سونے وڈے بناواں گے ہانڈی۔ ہیں؟ کل چاچا ایہو پتیلا چک کھڑاں تے جا کے اوتھے بریانی بناواں گے۔ آہو، کوئی نہ کوئی بناواں دے صحیح اسیں ضرور۔ اوتھے جا کے سونے وڈے چاول بناواں گے۔ ایہہ لو جی، گنڈے چیرے گئے نیں۔ ہاں جی، ایس ویلے اگ وی لگ گئی اے۔ ہاں جی، ایہہ چلھے دے اتے۔ بس صحیح اے، صحیح چاچا، تیز ای چنگی اے، جلدی بنے دی نا۔ ایہہ لو جی، گھی پانے آں تے۔ ادھا کو بڑا اے؟ بہت ہو گیا بس۔ ایہہ مکس ہونا اے نا۔ چاچا کدھر گیا جی؟ گرم ہوئے گا نہیں تو؟ گرم نہیں ہوئے گا۔ ہاں؟ اوہ چمچ اے۔ ایہہ لو جی، نالوں نال ہانڈی بندی پئی تے نالوں نال محفل پائی اے تے بہت مزہ آ رہیا، گپ شپ ہو رہی اے تے ٹماٹر شاٹر چری رہے نیں۔ ہاں جی، پورا انجوائمنٹ ہو رہی اے۔ ہاں چاچو جان، نیندر تے نہیں آئی؟ نہیں، نیندر کیوں آنی؟ او چاچا جی، ہانڈی بننی اے، فیر کھانی اے، فیر اوتھے تندور توں روٹیاں لے آونیاں نیں گرم گرم۔ نان کھاؤ دے، روٹی کھاؤ دے؟ او جو کو کھا لیا یار۔ ہاں، روٹی ٹھیک ہووے، گرم گرم روٹی اے دی، فیر ہانڈی کھاویں، صحیح اے۔ آئے ہائے، پورا انجوائمنٹ ہو رہیا چاچے دی خاص کر۔ میری کی خاطر ہونی اے، چاچے دی۔ چاچا، تیری خاطر کر رہے آں، کڑاہیاں اسیں روز گھر وی کھانے آں۔ ہاں۔ ایہہ صرف تیرے واسطے اینا کرماں بندوبست کیتی اے، شغل میلہ، صحیح اے؟ میرے واسطے کیتی اے۔ او چاچا پر موٹا کھاندا نا۔ ہاں، موٹا۔ او نا پر ایتھے مرغا ای لبھنا۔ چاچے کھانا موٹا اے۔ او نا چاچے نوں کتے باکرا کھوانا صبح، انشاءاللہ باکرا کھوا کے۔ چلو جی، پیاز براؤن ہو گئے نیں، ٹماٹر شاٹر سٹ چھڑے نیں کک صاحب نے۔ کک بڑا کمال اے، دبئی دا کک اے۔ تاں ہی جلدی کم مکنا ہے فیر۔ ہاں، کنا کو ٹائم لگسی؟ ٹائم جی 20-25۔ کوئی نہیں، زیادہ کوئی نہیں ٹائم لگنا، 20 منٹ لینا چکن بن سر۔ ہاں، 20 توں 25 منٹ لگ جاندے۔ ہاں، نہیں، صرف 20 کو منٹ لیدا چکن۔ چاچو جان جناب اندر ٹر گئے نیں۔ چاچا پیا آہدا میں تھک گیا، میں جھٹ کو آرام کرنا، جس ٹائم کھانا تیار ہو گیا مینوں بلا لیو۔ میں کہیا چلو صحیح، تسی آ کے لمے پوو، میں بلا لانا تہانوں۔ اے لو جی، ہانڈی ساڈی نیڑے ہی لگ گئی ہے، بس نا کوئی تقریباً 10 کو منٹ دا کم ہے ایہہ۔ چاچا لایا، پانی لا لے تھوڑا جیہا، پورا ہی لائیں سولا، چوکھا نہ لائیں، پورا ہی لائیں۔ تے بس کر، بڑا۔ آہو، سڑ جے تاں رکھنا سی بالکل سکا پکا صحیح ہے۔ مت آکھو اینا شوربا لا سی، شوربے والا نہیں اسی کھانا صحیح ہے۔ اگ وی صحیح پا رہی ہے۔ موبائل تے بات کر۔ اے لو جی، الحمدللہ سالن ساڈا تیار ہو گیا۔ سالن اسی اپنے روم چ لے آندا ہے۔ تے چاچو جان جناب سوں گئے نیں، کونی اٹھدے پئے ہن۔ چاچو جان، چاچو جان، کھانا تیار پیا سرکار، اٹھو کے۔ اٹھ کھلوو سرکار کے، اٹھو کے، کھانا تیار ہو گیا۔ اے لو جی، ماشاءاللہ کڑاہی ساڈی تیار ہو گئی، گرمو گرم۔ آ جاؤ سرکار، پلیٹاں لیاؤ پائیے کے۔ بسم اللہ دی برکت والا سالن شالن پانے آں۔ اپنے ہتھاں نال کڑاہی بنا کے کھانے دا اپنا ہی مزہ ہوندا ہے۔ چل لے آواں گے، شاباش۔ اک پلیٹ ہے تے دوسری پلیٹ وی پانی ہے۔ دو دو ہو جاؤ۔ بسم اللہ کی برکت۔ چاچو جان، کے گل ہے؟ سستی چڑھی ہے سرکار تہانوں۔ چاچا، سیر چنگی کرن آئے آ توں۔ اے لو، اے لو۔ توں تے چاچو ہونا کہ میں تے توں ہونا؟ کیا؟ میں تے توں ہو جانا۔ اے لو ہاں چاچو جان، اک کڑاہی اک کھا کے چیک کرو کیسی بنی ہے، صحیح ہے۔ ویکھیا جی لیگ پیس، اے چھوٹے چھوٹے لیگ پیس نیں۔ او لے، او چاچا کی مسئلہ بن گیا؟ بسم اللہ۔ ہاں چاچا، مزہ آوندا نا؟ ہاں۔ مزہ۔ اے لو جی، کھانا شانا اسی کھا رہے آں، ہن جھٹ کو واک شاک کرنے آں۔ چاچو جان وی تھکے نیں، اسی وی تھکے آں، کیوں اسی کل رات نوں اسی بہت لیٹ ستے آں۔ کل راتی 1 وجے ستے آں تے صبح تقریباً 6-7 وجے اٹھ کھلوتے تے ساڈی نیندر وی پوری نہیں ہوئی۔ اسی جھٹ کو واک کر کے فیر آ کے سونے آں۔ اج اپنی نیندر پوری کرنے آں، فیر صبح چلاں گے بابوسر ٹاپ۔ اس واسطے اج والا ولاگ ایتھے ہی اینڈ کرنے آں۔ صبح والے ولاگ وچ ملاں گے انشاءاللہ تہانوں بابوسر ٹاپ والے ولاگ وچ، صحیح ہے۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو وچ۔ اپنا خیال رکھیو، دعائیں یاد رکھیو۔